ने खेजे में असायों जेडी मल इयो असन जो दौरानियो मटबो आ त मट जण वारी कैफियत के अस सडींदायूं मौत छा सडींदायूं मौत मौत मारी दो ना है मौत खत्म न कंदो आ मौत फना न कंदो आ मौत हिकड़े घर मजा बे घर में पहुंचाईंदो आ अल मौत जिसरुन यूसिलुल हबीब इलल हबीब मौत एकड़ी पुल जे मिसला جو کو ہکڑے مطلوب کے بے مطلوب سا ملائیں دعا گال سمجھو تھا جی دادو مورے واری پلا ہیلو دادو پریو مورو وچوں پل ملائیں جیلا تو موت بھی ہکڑی پلا موت ماری دو نہ ہے موت ختم نہ کندو آ دادو آرا کن کھولے بدو مومن ہجے مشرک ہجے کافر ہجے ہندو ہجے عیسائی ہجے جین ہجے سکھ ہجے ولی ہجے نبی ہجے موت ماری دو نہ ہے موت زندگی جے ہکڑے مرحلے کا بے مرحلے میں پہنچا ہی یہ تو حدیث میں بیٹھو آنا تو جیڑی مل میت کے وہن جارے تو ملا وہن جارے تو نا یہ آپ خبر پویستی چلے تو آپ آستے آستے لوڈا دی جائے مجھے موت تو مجھے پرون کری جلی آستے آستے لوڈا دی کپڑا لاہے سو چلے تو آستے آستے کپڑا لاہے جیڑی مل لاش کھڑی کان دی ہلن تا چلے تو آستے آستے ہلو بچن کا آخری موکلانی دے کرے جن مر پورن تھا مٹی ورائن تھا انہو لیسما خفتن آلہم انہن کانجن جے جتن جا کھڑکا تھا پر قبر میں مدے اے سلام جی مشروعیتا سلام پہن جو حکمہ چھو السلام علیکم دار قوم مومنین انتم لنا سلف ونحن بالاثر وانا ان شاء الله بكم للاحقون سلام جو حکم امام ابن قیم کتاب الروح کے اندر لکھیو ا تے انے سلام جی مشروعیت وجن شریعت میں سلام مقرر کرن یہ خود دلیل ہے تو وہ میت بدھے بھی تو سمجھے بھی تو دسے بھی قبر وارو تو موت اچن سا زندگی جو ہکڑو لمحو ہکڑو دورانیو بدلیو ہن جہان ماں ہن جہان میں ویاسی تیل سمجھے با پووری ہانے ایو کاؤں جہان تھی دو گھنو چوتھو جہان انہیں کے سر بوا عالم برزخ چاہ سر بوا برزخ دی مانا ہے پردو من ورائهم برزخ الى يوم يبعثون تواں جے انہن دے وچ میں اکڑو پردو تواں جے مجھے چہرے دے سامنے اکڑو پردو سبحان اللہ تواں مجھے چہرو جن دے اگے پردو آ وہ کون دا دس سبحان اللہ پر ان جو مقصد یہ نہ ہے تے کرم لگے چہرو آ ہی کون سبحان اللہ اتھ کام اے وہ نصارا نا ان کے ان پردے دے پویوں دا ویہ جو ہتوں چوں ساؤ تھی ون پردے دے پویاں وے ہانے پردے دے پویاں ویٹھو ایں تے کون چے بو تے بھائیو بزانے نثار ختم تھیو نثار تے جیرو ویٹھو پردے دے پویوں سڈ تا کہ او نثار اچے تو جی سائیں سبحان اللہ پردے دے پویاں ویو آ موت کونے کو ختم تو کون تھیو آ پردے دے پویوں ویو آ قران تو فرمائے تے پردے دے پویوں ہن قیامت دے اٹھن تائیں یہ پردے دے پویوں ہن سبحان اللہ یا سوچ غلط تھا جے کہ چوندا مری ویا مٹی میں پجی ویا خاک تھی ویا